اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم، جس دن بلائیں گے ہم ہر آدمی کو بامامہم، اس کے امام کے ساتھ۔ فمن اوتی کتابہ بیمینہ، پس وہ بندہ جسے دیا گیا اس کا اعمال نامہ اس کے دائیں ہاتھ میں، فیقول ہاؤم اقرؤوا فاولئک یقرؤون کتابہم، پس یہی لوگ ہیں وہ جو خوش ہو کر کہیں گے، پڑھیں گے اپنی کتاب کو، ولا یظلمون فتیلا، اور ان پر دھاگے کے برابر بھی ظلم نہیں کیا جائے گا۔ ومن کان فی ہذہ اعمی، اور جو بندہ جان بوجھ کے اندھا بن رہا نجات سے، فہو فی الآخرۃ اعمی، پس وہ بے اختیار اندھا ہوگا آخرت میں منزل نجات سے، وَأَضَلُّ سَبِيلًا، اور بہت زیادہ گمراہ ہوگا دنیا کے اعتبار سے۔ صدق اللہ العظیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم، ثم صلی علیہ۔ سورت بنی اسرائیل اس دی آیت نمبر 71 اور 72، جس کا ترجمہ تھوڑے سامنے کیتا ہے۔ ان آیات دے اندروں پہلی آیت دے اندر اللہ کریم نے بشارت اخرویہ سنائی ہے، یعنی اہل ایمان اور اہل جنت اور اصحاب الیمین، جنہاں لوگاں نوں اعمال نامہ انہاں دے دائیں ہاتھ دے اندر ملنا ہے، انہاں واسطے اللہ تعالی خوشخبری سنا رہے ہیں کہ بڑے خوش و خرم ہوسن آخرت والے دن۔ اور دوسری آیت دے اندر تخویف اخروی ہے کہ اللہ تعالی کفار، مشرکین اور جڑے لوگ دنیا دے اندر ہدایت رو گردانی کردے رہے، جنہاں نوں اعمال نامہ انہاں دے بائیں ہاتھ دے اندر دتا جائے گا، انہاں دا تذکرہ کردے ہویاں اللہ تعالی نے انہاں واسطے تخویف سنائی ہے۔ فرمایا یوم ندعو کل اناس، جس دن بلائیں گے ہم کل اناس، ہر آدمی کو بامامہم، با بمانا مع کے ہے، مع امامہم، جس دن اسی بلاسیے ہر آدمی نو اس دے پیشوا اور امام دے نال۔ ایک معنی مفسرین نے کیتا از جلالین والے نے، مع نبیہم، کہ اسی ہر آدمی نو انہاں دے نبی دے نال بلاسیے قیامت والے دن۔ ہر نبی اپنی امت نو لے کے آئے گا۔ تو دوسرا معنی اسے دی دعا بھی ہے، جتھے اللہ تعالیٰ نے سورت فرقان نے اندر مومنین دی صفتہ بیان فرمائیاں، اتھا ہی فرمایا وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما، کہ اللہ سانو متقی لوگا دا امام اور پیشوا بنا دے۔ تو ایک امام دا معنی اے ہے جی، پیشوا، امام، سردار، اسانو متقی لوگا دا۔ اور دوسرا معنی اس دا ہے نام اعمال، یہ بھی اس دا معنی ہے۔ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ، اور ہم نے ہر چیز کو ایک واضح کتاب میں محفوظ کر رکھا ہے۔ تو امام دے دو معنی ہو گئے، ایک معنی پیشوا، مقتدا، اور دوسرا معنی نام اعمال۔
انہاں دعاں دے اندروں جڑا اتھے معنی جچدا نا زیادہ مناسب معلوم ہوندا او اعمال نامے والا معنی جڑا او زیادہ معلوم ہوندا مناسب کہ او اتھے ہونا چاہیے. کیوں؟ اس واسطے کہ اگو جس چیز دا تذکرہ اور ذکر آ رہا او اعمال نامے دا ذکر آ رہا اور اعمال نامے والا معنی کیتا فقیہ امت حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ نے بیان القرآن دے اندر کہ جس دن اسی بلاسیے ہر آدمی نو اس دے اعمال نامے دینا. دوسرا معنی بھی درست ہے کیتا جا سکتا وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَدْعُونَ إِلَى النَّارِ اس دی بھی تعیداد قرآن مقدس اندر موجود ہے. فرمایا وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَدْعُونَ إِلَى النَّارِ اور ہم نے انہیں ایسے سردار بنایا جو انہیں آگ کی طرف لے کے جاتے ہیں. وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً امام دی جمع ہے تو امام بمانا پیشوا مقتدا بھی ہو سکتا امام دمانا نام اعمال بھی ہو سکتا لیکن زیادہ مناسب اس مقام تے معلوم اے ہوندا کہ امام تو مراد کیا ہے بولو اعمال نامہ. جاگے کرو نا نال کچھ ہلدے جلدے رہ کرو سمجھے کرو قرآن کیا ہے نا جی زیادہ مناسب معلوم ہوندا اعمال نامے والا. کیوں؟ اس واسطے کہ اگے ذکر کس چیز دا آ رہا اعمال نامے دا تذکرہ آ رہا. ان سنو پھر کی تذکرہ آ رہا فرمایا فمن اوتی کتابہ بیمینہ آکھ دو نا سا جی فکر آخرت درس دیتے کرو اے فکر آخرت نہیں ہو. سنو فرمایا فمن اوتی کتابہ بیمینہ فرمایا او بندہ جس نو دتا گیا اس دا اعمال نامہ بیمینہ او دے سدھے ہاتھ دے اندر. خوش نصیب ہیں او لوگ میرے دوست قیامت والے دن جنہاں نو انہاں دا اعمال نامہ انہاں دے سدھے ہاتھ دے اندر مل گیا. جنت دی ٹکٹ سمجھو کہ جنہاں نو انہاں دا اعمال نامہ انہاں دے سدھے ہاتھ دے اندر دے دیتا گیا. اعمال نامے دی کیا صورت ہونی ہے جی صورت انشقاق قرآن مجید اندر بے شمار مقامات ہوتے اس نو بیان اللہ تعالی نے فرمایا. فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ او بندہ جس نو دیتا گیا اس دا اعمال نامہ اس دے دائیں ہاتھ دے اندر فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا جو ہی اعمال نامہ سدھے ہاتھ دے اندر پھڑا دیتا گیا. بعد مفسرین نے فرمایا ہوا چل سی ہوا دے اندر اڑ دے اعمال نامے انہاں دے سامنے آوے سن انہاں نو پکڑ لے سن. تے بعد مفسرین نے فرمایا فرشتے دے ذریعے اعمال نامے مومنین انہاں دے دائیں ہاتھ دے اندر حوالے کیتے ویسن. جو ہی اعمال نامہ سدھے ہاتھ چ ملیا نا پھر خوشخبریاں شروع آسانیاں شروع فسوف یحاسب حسابا یسیرا پس ان قریب اس دا بڑا آسان حساب و کتاب لیا جائے گا. اپنی دعا دے اندر ایک کل بھی دعا سمجھائیے ہی تو آج ایک وقت سمجھانا پہ اپنی دعا دے اندر اے دعا بھی کیتی کرو اللہم حاسبنی حسابا یسیرا. کیا دعا کر سو اللہم حاسبنی حسابا یسیرا اللہ میرا بڑا آسان حساب لویں. جس نو اتھے ذکر فرمایا کہ جس نو اعمال نامہ اس دے سدھے ہاتھ دے اندر پھڑا دیتا گیا اس دا حساب بڑا آسان ہوئے گا. وَيَنْقَلِبُ إِلَىٰ أَهْلِهِ مَسْرُورًا تے اپنے گھر والے دی طرف لوٹے گا تے بڑا ستو یا لوٹے گا ہستا ہویا لوٹے گا. جا کے بیٹھ یار اتنی خوبصورت گل ہو رہی ہیں تو زیکے لے رہے ہیں. فَسَوْفَ وَيَنْقَلِبُ إِلَىٰ أَهْلِهِ مَسْرُورًا اپنے گھر والے در لوٹے گا خوش و خرم ہنسدا کھلکھلاندا مسکراندا ویکھو میرا اعمال نامہ اللہ نے میرا حساب کتنا آسان کر دیتا. وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ تے جس بندے نو اس دا اعمال نامہ اس دی پیٹ پچھو دیتا گیا. مفسرین نے دو تطبیقات رکھیا نستی اس دے ہاتھ اس طرح پچھے بند دیتے جان گے کمر تے اور فرشتے آ کے ہاتھ دے وچ الٹے ہاتھ پچھو اعمال نامہ اس نو پھڑا گے. بعد مفسرین نے فرمایا پیٹ دے اندروں ہاتھ ٹھوکیا جائے گا کمر چو باہر نکالیا جائے گا اعمال نامہ اس دے حوالے کیتا جائے گا.
اللہ تعالیٰ سانو انہاں مشکلات تو بچائے جی۔ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ، بھلا وہ شخص جس نو اعمال نامہ اس دی پیٹھ دے پچھو دتا گیا، فَسَوْفَ يَدْعُو ثُبُورًا وَيَصْلَىٰ سَعِيرًا إِنَّهُ كَانَ فِي أَهْلِهِ مَسْرُورًا، فرمایا ان قریب وہ جہنم دے اندر ڈالیا جائے گا، انہو کان فی اہلہ مسرورا، دنیا دے اندر تو اپنے گھر والے دے سامنے بڑا ہستا کھل کھلاندا مسکراندا ہاں، لیکن اج ساریاں ہنسیاں تے مسکراہٹاں ختم ہو جان گیاں، اج غم دا سما ہو جائے گا میرے دوست۔ اللہ اکبر اللہ اکبر۔ سورۃ الحاقہ دے اندر بھی اللہ تعالی نے تذکرہ فرمایا، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، بڑی خوبصورت آیات ہیں جی۔ فرمایا جس بندے نو اس دا اعمال نامہ اس دے سدھے ہاتھ دے اندر پھڑا دیتا گیا، فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، لوگوں نو اکسی ویکھو میرا اعمال نامہ تے پڑھو اس نو، کیڑا خوبصورت میرا اعمال نامہ ہے، کیڑا چنگا میرا رزلٹ نکلیا۔ ساڑے بچے جلے پاس ہوندے پوزیشن آندی چنگے نمبر آوے دیں، گھر اپنا پیپر سوالیا تے گھر اپنا رزلٹ کارڈ لے کے آندیں، آ کے کیا دن ابا ویکھ میرا کیڑا سونا رزلٹ ہے، میرا بھائی دیکھ میرا کیڑا سونا رزلٹ ہے، استاد جی ویکھو میرا کتنا چنگا رزلٹ آیا۔ اے دنیا دارالامتحان ہے میرے دوست، کڑی کڑی دے اندر، گھڑی گھڑی دے اندر، پل پل دے اندر اللہ تینوں ازما رہا، تیرا امتحان لے رہا، اس امتحان دا نتیجہ آخرت اچ نکلنا ہی، اعمال نامے دے صورت اچ نکلنا ہی، تے اے نکلنا ہی اگر چنگی حالت ہوئی تا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، پڑھو میرا اعمال نامہ، کیڑا سونا ہے میرا اعمال نامہ، انی ظننت انی ملاقن حسابیا، فرمایا میں نو تو دنیا دے اندر بھی یقین ہاں کہ میں اپنے اس اعمال نامے نو ملنا ہی ملنا ہے، اس واسطے میں ہمیشہ رب دی اطاعت فرما برداری کردا رہیا، کیونکہ میں نو پتہ ہاں کہ میرا اعمال نامہ قیامت والے دن میں نو ملنے، فہو فی عیشۃ راضیہ، انعام شروع ہو گیا، چنانچہ او من پسند عیش و عشرت والی زندگی دے اندر ہوئے گا، جس طرح دا محل چاہے گا محل مل جائے گا، جس طرح دی بیوی چاہے گا بیوی مل جائے گی، جس طرح دی نعمتہ اور انعامات منگدا چلا جائے گا، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، فرمایا دنیا دے اندر جڑے اسی تواڈے نال وعدے کیتے ہان او انعام بھی اسی تانوں دسائیں، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي، او انعام بھی دسائیں جیڑا تھوڑا دل پسند کرے سی۔ انہاں سارے دے تذکرے دے بعد فرمایا نزلا من غفور الرحیم، اے تے تھوڑی حالے تک غفور الرحیم دی طرفوں صرف مہمان نوازی ہے، جنت مل گئی، حور و غلمان مل گئے، حور و قصور مل گئے، سب کچھ ملنے دے بعد اللہ فرما رہا اے مہمان نوازی ہے۔ مہمان آوے اس نو پہلے سٹے کھانا تو نہیں نسی سامنے رکھ دے، اے کوئی خوبصورت جی چیز چائے بسکٹ بوتل اپنے علاقے دے ماحول دے مطابق پہلے سی او پیش کرے نیا، اللہ جنتی پیش کر دیتی، حور و غلمان بھی پیش کر دیتے، ہر من چاہی نعمت بھی دے دیتی، اس سے بعد فرمایا اے میری مہمان نوازی ہے، انعام علی باقی پہنے، اللہ اکبر، فی جنت عالیہ، اس اونچی جنت دے اندر ہوئے گا جی، قطوفها دانیہ، جس دے پھل جھکے ہوئے ہو سن، اتنے درخت پھلدار ہیں جنت دے کہ انہاں دی ٹہنیاں جھکی ہوئی ہیں، کلو وشربو، آواز لگاون والا آواز لگائے گا، کھاؤ پیو ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ، فرمایا خوش و خرم ہو کے کھاؤ پیو جنت دی نعمتاں، فرمایا دنیا دے اندر جڑے دن گزارے ہے انہاں دا تواڈے واسطے کیا ہے جی بدلہ ہے۔ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ، تے جس نو دتا گیا اس دا اعمال نامہ اس دے الٹے ہاتھ دے اندر، فَيَقُولُ يَا لَيْتَنِي، ایتھے کوشش کر میرے دوست، دنیا دے اندر چنگے اعمال کر، اطاعت فرما برداری والی زندگی گزار، وگرنہ آخرت دے اندر سوائے پچھتاوا، سوائے حسرت، سوائے افسوس، سوائے ندامت اس دے سوا کچھ نہیں ہے۔ پہلی ندامت فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، کاش میرا اعمال نامہ میں نو دتا ہی نہ جاویا، لیکن روک سکتا اتھے اپنے آپ نو اعمال نامہ، آکھے اللہ فرشتے آکھن اے ناپا اپنا اعمال نامہ میں نہیں لینا جی،
یہ ہو سکتا؟ یہ ہونا اس آخنا میں نہیں لینا. تائیں تو اللہ نے فرمایا نا سی یہ پیٹ جو ہاتھ ٹھوک کے اس نو زبردستی اس دا عمال نامہ اس دے حوالے کر سائیں. کردہ رہے انکار لیکن دیتا جائے گا، بھگتے گا اپنی سزا. پہلی حسرت ندامت، ہائے کاش کہ میرا عمال نامہ میں نو دیتے ہی نہ جاویا. ولم ادر ما حسابیا، اور مجھے خبر بھی نہ ہوتی کہ میرا حساب کیا ہے. اعمال نامہ ہی نہ مل لیا اور میں نو پتہ ہی نہ لگیا کہ میرا حساب و کتاب کیا ہے. اے بھی حسرت بے فائدہ. یا لیتہا کانت القاضیہ، اے کاش میری موت دے ٹائم تھی میرا فیصلہ ہو جاویا. آج میں نو خوشی نصیب ہویا، مرن دے وقت میرا حساب و کتاب ہو جاویا، میری جزا و سزا ہو جاویا. آج دھرتی کائنات دے سامنے میں نو ذلت تے رسوائی نہ اٹھاونی پویا. میرا اسے وقت ہی سارا کھاتا تمام ہو جا. ما اغنا عنی مالیا. میرے دوست توجہ کر قرآن دے لفظ اول. آج تینو مال تے بڑا گھمنڈ ہے، دولت تے بڑا گھمنڈ ہے، اولاد تے بڑا ناز ہے، کوٹھی کار بنگلے تے بڑا ناز ہے، رب دی اطاعت تے فرما برداری چھوڑے کھلیں. فرمایا ما اغنا عنی مالیا، آج سے میرا مال بھی میرے کم نہیں آ رہا. ہلک عنی سلطانیا، میرا ساز، میرا سارا زور مجھ سے جاتا رہا. دنیا دے اندر تے میرے مکے دے اندر بڑی طاقت ہا، ہاتھ لہرا کے لوگوں نو آدا ہٹ جا میرے رستے دے اندروں، میرے مقابلے اور میرے سامنے نہ آویں. لیکن آج تے میرے سارے زور ہی ٹوٹ گئے. اللہ اکبر. ہلک عنی سلطانیا، آواز لگاون والا آواز لگائے گا. خضو ہو، نپو اس نو، فغلو ہو، پہنا دے اس دی گردن دے اندر توق، ثم الجحیم صلو، پھر دھروک کے لے جاؤ اس نو جہنم دے اندر. جہنمی دے اندر بعض ایسے لوگوں دی حالت اے بھی ہو سی جنہاں نو گلیاں دے اندر توق پا کے لے جایا ویسے. بعض لوگ ایسے بھی ہو سن جنہاں نو گلیاں دے اندر توق بھی ڈالا جائے گا، پیروں دے اندر بیڑیاں بھی ڈالیاں جائے گیاں، اور فرشتے انہاں نو دھروک کے جہنم دے اندر سٹن گے. بعد ایسے لوگ بھی ہو سن جنہوں اللہ سر دے بل چلائے گا، لتا اتا کر کے چل کے جہنم دے اندر جامن گے. اللہ اکبر. اللہ تفصیل دا مقام نہیں، حضرت عائشہ دی کئی باری روایت اور سنا درانا. ثم فی سلسلۃ زرعها 70 ذراعا فاسلکوا. اگے اللہ تعالیٰ جہنم دے بڑے تذکرے کر رہا. اگر کیا مطالعہ کرنا ہوئے تو سورۃ الاحقاف آیت نمبر 19 اس سے لے کے جناب اگے تک مطالعہ کرو رکوع تک. بہرحال قصہ مختصر، ای اعمال نامے ملن دی اللہ تعالیٰ نے صورت بیان کیتیاں کہ اس طرح اعمال نامے قیامت والے دن لوگوں دے حوالے کیتے جاون گے. خوش و خرم ہیں او لوگ، خوش نصیب ہیں او لوگ جنہاں نو انہاں دے اعمال نامے قیامت والے دن انہاں دے دائیں ہاتھ دے اندر دیتے جان گے. فرمایا یوم ندعو کل اناس بامامہم، جس دن اسی بلاسیے ہر آدمی نو کل اناس بامامہم انہاں دے امام پیشوا یا انہاں دے اعمال نامے دے نال. فمن اوتی کتابہ بیمینہ، بہرحال او بندہ جس نو اس دا اعمال نامہ اس دے سدھے ہاتھ دتا گیا، فاولئک یقرؤون کتابہم، بس اے لوگ ہیں جڑے خوش و خرم اپنے اعمال نامے نو پڑھسن. ولا یظلمون فتیلا، اور دھاگے برابر انہاں تے ظلم نہیں کیتا جائے گا. فتیل کس نو آدیں جی؟ قرآن مجید اندر 3 لفظ استعمال ہیں کھجور دے بارے. ایک ہے جی قطمیر، اور دوسرا ہے فتیل، اور تیسرا لفظ بھی اس طرح استعمال ہوندہ قطمیر اور فتیل، اور تیسرا لفظ میں نہیں ملتا پہ مگر لکھے لیکن کھڑا ہی بیٹھا ہوں. بہرحال آج نقیر، نقیر لفظ استعمال ہوا. تیسرا قطمیر آکھے وینا کھجور دے تے جڑا کلی نما پردہ ہوندا نا اس نو آکھے وینا قطمیر. قرآن دے وچ بھی لفظ استعمال ہویا ما یملکون من قطمیر، کہ جڑے مر گئے قبراں والے او اپنے کفناں دے بھی مالک نہیں. اے مثال بھی اللہ تعالیٰ نے دیتی. اور فتیل گٹھلی کے درمیان دے اندر جڑا باریک دھاگا ہوندا اس نو آکھے وینا. گٹھلی ہوندی نا اس درمیان چیر ہوندا، چیر دے درمیان ایک کلی نما پردہ نما باریک جکی ہونا دھاگا ہونا، اس نو آکھے ویندا فتیل. جڑے اتھے لفظ استعمال ہوا فتیل. فرمایا کہ لوگا دوتے دھاگے دے برابر بھی ظلم نہیں کیتا جائے گا. کھجور دی گٹھلی دے درمیان جڑا دھاگا ہونا. تیسرا لفظ نقیر استعمال ہوا، ولا یظلمون نقیرا،
نکیر کس نو آکھیا ویندا؟ کھجور دی جڑی گٹھلی ہے او دی الٹی سائیڈ ویکھو، اتھے چھوٹے جے باریک جے نقطہ ہوندا، ٹوہ جے بڑے ہوندا یا نہیں ہوندا، اس نو آکھیا ویندا نقیر۔ اللہ نے فرمایا قیامت والے دن اتنا انصاف دا او دن ہے کہ اس دن کھجور دی گٹھلی تے لگی ہوئے نقطے دے برابر بھی کہندے تے ظلم نہیں کیتا جائے گا۔ اللہ تعالیٰ دے عدل تو کنایہ ہے جی۔ وَمَنْ كَانَ فِي هَذِهِ أَعْمَى، ہون آگے جی اصحاب الیمین دل لوگ بائیں ہاتھ والے، فرمایا وَمَنْ كَانَ فِي هَذِهِ، ترجمہ سنائے غور کرائے، جیڑا بندہ جان بجھ کے انا بن گیا، جیڑا بندہ جان بجھ کے انا بن گیا اس دنیا دے اندر ہدایت تو، فَهُوَ فِي الْآخِرَةِ أَعْمَى، او آخرت دے اندر بھی انا ہوئے گا بے اختیار۔ دنیا دے اندر اپنے اختیار دے نال ہدایت رو گردانی کیتی ہے، دنیا دے اندر اپنے اختیار دے نال اعمال صالحہ رو گردانی کیتی ہے، دنیا دے اندر اپنے اختیار دے نال قرآن نال دشمنی کیتی ہے، قرآن والیاں دے نال دشمنی کیتی ہے، دنیا دے اندر ہدایت تو پیچھے رہیا، دور رہیا، اللہ دی نافرمانیاں کردا رہیا، دنیا دے اندر سارا کچھ کیتا ہے اپنے اختیار دے نال۔ اللہ فرما رہا ہوں آخرت جائے گا، ساڈا اختیار اس تے ہوئے گا، ہن اس دا کوئی اختیار نہیں، اے آخرت والے دن اندھا ہو کے اٹھے گا۔ توجہ کرو جی۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي إِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ فرمایا ومن اعرض، جس بندے نے بھی اعراض کیتا ان ذکری اساڑے اس قرآن تو، ذکر تو مراد قرآن ہے جی، انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون۔ فرمایا جس بندے نے اساڑے ذکر تو اعراض کیتا، ان لہو معیشتاً، او دا پہلا نتیجہ اے نکل سی اسیو دی زندگی تنگ کر دے سائیں، باوجود مال و دولت اسباب دے سب کچھ ہومر دے، اس دی زندگی دی درو سکون برباد ہو جائے گا، ختم ہو جائے گا۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، اور قیامت والے دن اسی اس نو انا کر کے اٹھائے سی۔ ربی لما حشرتنی اعمی، تعجب، حسرت، ندامت، افسوس، پریشان، حیران ہو کے پوچھ سی لما حشرتنی اعمی، میں نو انا کر کے کیوں اٹھائے؟ وقد کنت بصیرا، دنیا دے اندر تے میں چنگا بھلا ویدا ہاس، دنیا دے اندر تے میری اکھا ٹھیک آن، ہن میں نو کیوں انا کر کے ویکھائی؟ قال، فرمائے گا اللہ تعالیٰ یا فرشتے، کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا، دنیا دے اندر ساڑی ہدایت دی آیاتاں، توحید والی آیاتاں تیرے کول آندیا راندیا ہان، فنسیتها، تیں انہوں نے بھلا چھوڑے ہاں، مطلب انہوں دی طرف تیں توجہ ہی نہ کی تھی، وکذالک اليوم تنسا، آج دے دن اسی بھی تینوں بھلا دیتا۔ قرآن بھی تھوڑے جے سمجھا چھوڑیں تو ہاں جی، اس مقام تے کہ فرمایا کہ مشرک، کافر، بے ایمان آدمی قیامت والے دن انا ہو کے اٹھ سے، تے دوجہ مقام تے کہ فرمایا ورأ المجرمون النار، جہنمی لوگ، مجرم لوگ جہنم نو دیکھ سن، الکاف آیت نمبر 53، اتنے فرمایا انے ہو سن، تے اتنے فرمایا بیکھ رہے ہو سن، تعارض آ گیا۔ سمجھو قرآن مجید نو میرے دوست، دوئیں آیات اپنے مقام اور محل کے درست و ٹھیک ہیں۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی تفسیر سنا رہے ہیں تو انہوں فرما دے ہیں کہ قیامت والا جڑے ایک دن ہے نا 50,000 سال دے برابر ایک دن ہے قیامت دا، 50,000 سال دے برابر ایک دن ہے قیامت دا۔ تو یہ جڑا قیامت والا دن ہے نا، اس دن دے اندر مشرکین کفار دوتے مختلف احوال آسان، کیا آسان جی؟ مختلف احوال اور حالات آسان۔ جس وقت کافر آدمی قبر دے اندر اٹھے گا اس وقت انا ہوئے گا، سمجھائے؟ اس وقت کی ہو سی؟ انا ہو سی۔ اے آیات دے اندر اوہی چیز بیان کیتی جا رہی جلے قبر چ اٹھائے ویسے، ٹھیک ہے؟ یہ اس وقت دے بیان ہے۔ تے بعد دے اندر انہاں نو سمجھ بوجھ، اکھاں انے بھی ہو سن اور ڈورے بھی ہو سن، تے بعد دے اندر انہاں نو بینائی بھی دے دیتی ویسی، انہاں نو اکھا بھی دے دیتی ہیں ویسن، انہاں دے کان بھی درست ویسن، اس سارا کچھ ویکھ سن بھی صحیح، سن سن بھی صحیح، اور انہاں تمام مراحل تو گزرنا ہے۔ یہ جڑے بعد والے حالات ہیں انہاں نو بیان کیتا گیا ورأ المجرمون النار دے اندر، سمجھے؟ دو آیات اپنی جاتے ٹھیک ہیں۔ پہلی آیت من اعرض، اس دے اندر بیان کیتا جا رہا جس وقت کفار قبر چ اٹھائے جان گے اس وقت انے ہو سن، اور ورأ المجرمون اس دے اندر بعد دی حالت نو بیان کیتا جا رہا کہ بعد دے اندر انہاں نو اکھاں بینائی سب کچھ دے دیتی جائے گی۔
فرمایا ومن کان فی واضل سبیلا، اور بہت زیادہ بہک گیا سبیلا سدھے راہ سے۔ دنیا دے اندر تے میرے دوست انسان اگر راہ بھول جاوے اس واسطے تدارک ہے۔ ایک راستے تے جا رہی غلط راہ تے چل پڑا، کسی کو پوچھے اسا کہ نہیں ہو بھائی اس راستے تے جانا ہی، آ جائے گا دوسرے راستے تے۔ اسی طرح ہدایت دی پٹڑی تے اگر چل دیا بھول گیا، کسی گمراہی والی راستے تے چلا گیا، چڑھ گیا کسی چنگے مولوی کو تو اس کو پوچھ لے اس سکنا نہیں بھائی بھولیا ودا اس راستے تے چل۔ دنیا دے اندر میرے دوست سے تدارک موجود ہے، اپنی راہ دا انتخاب کر، اپنی منزل دا انتخاب کر، اپنے انجام دا انتخاب کر، اپنے ٹھکانے دی طرف اپنا راہ سدھا کر لے۔ دنیا دے اندر اس دا تدارک موجود ہے یا، لیکن آخرت دے اندر اس دا تدارک کوئی نہیں۔ اتھے اگر آکھیں گا نا یا اللہ میرے کو راہ گم ہو گئی، میں تے غلط پٹڑی تے چل پیاس، غلط راہ تے چل پیاس، یا اللہ میں نے سدھا راہ ہون چا دسا، بلکہ دساونا کہ ہون تے نظر آنا پا، او جنت والا راستہ ہے، او اطاعت اور فرما برداری والا راستہ ہے۔ اللہ فرمائے گا اے دنیا دے اندر راستے تلاش کر رہے ہانی، دنیا دے اندر منزل تلاش کرنی ہے، یا ہون اے وقت نہیں ہے، ہون جا اپنے انجام نو پہنچ۔ اللہ تعالیٰ سنو نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ سنو قرآن مجید سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد